میں کیویں من جاواں با حضور نو آندے مال لے لو حضور معاذ اللہ پھسل جاندے 1500 سال تو بعد ایک 26 سالہ نوجوان اندے قدمہ چ دولت دے ڈھیر لگ گئے اندے قدمہ چ سیٹاں دے ڈھیر لگ گئے اندے قدمہ چ سنیٹریاں دیاں لینا لگ گئیاں او جو مرضی لے لے تا حیات وزیر بن جائے او گلاں نے جڑیاں سمیع ابراہیم میڈیا تے اعلانیہ چیلنج پیش کی میں اس وجہ تو نہیں آندہ میرے لیڈر نے میں اس وجہ تو نہیں آندہ میرے شیخ کامل دا صاحب زیادہ ہے ہونتے لوگاں چھان کے ویکھ لے آوے سارے وزیر گڑیاں بار کے پیسے آندیاں لے گئے تھوڑا جیا نیوہ ہو جا تحریک بھی چلائی رکھ مشن بھی چلائی رکھ تھوڑا جیا ساڑھے تو ہاتھ چھا جا میں قربان اس نوجوان تو جاواں آج دے سارے نو مولوی آج دے سارے نات خان آج دے سارے پیر اس 26 سالہ نوجوان تو گھوڑ چھٹا حضور دے یار نے وزیرانو فرمایا سجنا ہو اٹھ جاؤ ساڑھا سودا ساڑھا پیو نبی دے دربارے چکر گیا دے